اللہ آندے نے جننے بابے نے پاکستان دے ہندوستان دے اے بابا جی بلے شاہ دے بابا فرید سلطان باہو تے حضرت علی حجویری اے جننے بابے نے سارے بابیاں نو رب نے قیامت نو کٹھیاں کرنا ہے تے اللہ نے کہنا تسی آکھیا سی ساڈیاں قبراں نو غسل دے آجے ساڈیاں قبراں دا طواف کرے آجے ساڈیاں قبراں تے اچھاڑے پایا جے ساڈیاں قبراں تے بھنگاں تے چرساں ویچیا تے پی آجے تساں آکھیا سی ساڈیاں قبراں تے قوالیاں کلایا جے ساڈیاں قبراں دے اوتے بکرے چھترے دے آجے ساڈیاں قبراں دے اوتے عرس تے میلے کرایا جے تساں آکھیا سی ساڈیاں قبراں نو غسل دے کے تو بات تو آپ بھی کرے آجے ایک ہی کہن گے یکفرون بشرککم قرآن اندے سارے باپے انہا گلہ دا انکار کر دیں گے بابیاں نہیں جے کہنا بھی یہی تے کیا ہی نہیں آپ ہی لگے رہے کسے باپے نے گل نہیں کہنی کہ اللہ میں کہہ کے آیا یکفرون بشرککم کائنات غلط ہو سکتی ہے قرآن غلط نہیں ہو سکتا تے جے بابیاں انکار کر دیتا فرشتیاں نے او انہاں دا چھابا لانا ہے نا بول دے نہیں اگلی گل کی ہے یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ اور تسی سارے فقیر ہو اللہ کلی علا کل شیء قدیر ہے تسی فقیر ہو اللہ دستگیر ہے تسی فقیر ہو اللہ علا کل شیء قدیر ہے تسی سارے دے سارے غدا ہو وچئی نبی الناس چ نبی بھی شامل ہے الناس چ پیر عبدالقادر جیلانی بھی شامل ہے الناس دے اندر حضرت علی بھی شامل ہے الناس دے اندر میرا محبوب بھی شامل ہے الناس دے اندر بابے جننے نے ولی سارے شامل ہیں قرآن اندہ یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ و تسی فقیر ہو اللہ کلی گنی ہے کدے کولو منگنا ہاں کسے منگتے کولو نہیں منگنا جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹانگ کے بول دے نہیں جنہیں آپ کھادا تو انہیں منگتا ماریا او دے کولو منگو جڑا کہے کولو منگ دئی اللہ کولو ہور منگ اوے ہور منگ ہور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ اے جنہیں انسان نہیں یہ تیرے ورگے بندے نے جنہاں نو تو پکارنا ہے تیرے ورگے انسان نے اوے اللہ کو لو ہور منگ ہور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 کسے 4 تو نہ منگ انگلش آؤں دی ساڑھے گلو شاہ دی منڈی لگ دی ہے اور بول دے نہیں 2008 چھے ہڑ آیا سی پتہ سلاب آیا وہ گلو شاہ دی منڈی جے پانی وڑ گیا لوکاں دے ڈنگر بھی روڑ گئے جلیبیاں روڑ گئیاں لڈو روڑ گئے بھائی شو ہے تو کہ اہل دل نے نہ بڑی اچھی کلم نہ لے ہے انہیں کیا گلو شاہ تو نہ مرادہ منگینی او دی اپنی روڑ گئی منڈینی گلو شاہ تو نہ مرادہ منگینی او دی اپنی روڑ گئی منڈینی پانی وڑ گیا ویچ چکھنڈینی انہیں دیتیاں دکانہ تارنی ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکار ایتھے نہیں رہنا جدو ہڑ دیاں کانگاں چڑیاں نی لڈو پیڑ جلیبیاں تریاں نی پر بابے ہرانہ اٹھ کے
پھڑیاں نہیں ڈنگر روڑ گے سی کئی ہزار ایتھے نہیں رہنا تے گل بڑی پیاری تو او دے تے رکھ تسلا نہیں جے دیوے تے دیندائی اللہ نہیں او دا کدی بھی نہ چھڑی پلا نہیں تیرا ہو جائی گا بیڑا پار ایتھے نہیں رہنا کدے کولو منگنا لا الہ بولو لا الہ الا اللہ اجے بھی سمجھ نہیں آئی تے میرا دل کرد ہے میں قرآن پاک دا ایک اور مقام سنا دے اللہ فرماندے نے میرے محبوب اعلان کر کے کہہ دیو کائنات دے اندر زندگی بسر کرنے والے آؤ ذرا غور تے کرو نا اللہ فرماندے نے منو چھڑ کے جنہاں نو پوج دے ہو جنہاں دے نا دیاں نظروں نیازاں دے دے ہو جنہاں دے نا دے چڑھاوے چار دے ہو اللہ فرماندے نے قرآن دا ترجمہ سورت دا نام سورہ فرقان ہے اللہ اکبر کبیرہ وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا اللہ نے منو چھڑ کے جنہاں نے تو مانگنا لا یخلقون شیئا نہ کوئی چیز نہیں ابرائی کوئی چیز نہ پیدا نہیں کی تھی اگلی گل کی ہے اللہ کیوں نہیں کی تھی وجہ فرمایا وَهُمْ يُخْلَقُونَ یہ خود پیدا کیتے گئے نے تے جیڑا خود پیدا ہوئے وہ خالق نہیں ہوتا جیڑا خالق وہ مخلوق نہیں ہوتا جیڑا عابد معبود نہیں ہوتا جیڑا ساجد مسجود نہیں ہوتا جیڑا فانی موجود نہیں ہوتا جیڑا داتا ہوئے وہ دی قبر نہیں ہوتی جدی قبر ہوئے وہ داتا نہیں ہوتا فرمایا لوگوں خود پیدا ولا یملکون لانفسہم ضرا ولا نفعا ولا یملکون موتا ولا حیاتا ولا نشورا ترجمہ کی ہے فرمایا ہوتے اپنی جان دے نفع نقصان دے مالک ہی نہیں جنہاں نو غوث اعظم آنا اور جنہاں نو مشکل کشا تے حاجت روان ہے مختار کل ہے اے تے اپنی جان تے نفع نقصان سے مالک نہیں کیڑے ویلے منو شیخ القرآن یاد ہے مولانا محمد حسین شیخو پوری بابے ہو پتہ کی آندے نے وہ ایک نا پیر سی نا مشکل کشا سی تو والو دا چٹا ہو گیا تو وال نو پھڑ کے اندر والا ہو جا کالا انہوں نے کہا بکواس بند کر نہیں ہوندہ وہ پھر آندہ ہے والا ہو جا کالا آندہ نہیں ہوندہ شیخ القرآن آندہ نے جدہ اپنے وال تے کنٹرول نہیں ہوتا بال دین تے کنٹرول ہے بول دے نہیں آندھے نے ایک مشکل کشا ٹر گیا کہ کار بار بدل بارش بڑی آگئی تے مشکل کشا نو آپ ہی مشکل بن گئی وہ حاجت روانو نا آپ ہی حاجت ہو وہ آکے کوئی تھے لٹرین ہے کہنے لگے نہیں جی وان چی جانا پہندہ ہے انہوں نے کہا باہر تے بارش بڑی انہوں نے کہا تھوڑا صبر کرو بارش روک دی ٹوٹ جائے انہوں نے کہا یہ نہیں کنٹرول کرو